علی منگ باغ فدق نر کوڑے. کون کون بولے گا؟ کون کون بولے گا؟ ہاتھ بھی بلند کرنا ہے اور بولنا ہے. اگر آپ کا نظریہ، آپ کا عقیدہ یہ ہے صحابہ سارے شیر و شکر، ایسا کچھ نہیں ہوا. دشمن صحابہ بولتا ہے. عرض کروں گا علی منگے باغ فدق نرا. پڑھیے علی منگے باغ فدق نرا، علی دا غصب ہو حق نرا کوڑے، علی کرے یاراں تے شک نرا کوڑے، علی ہووے پاکاں تو وکھ نرا کوڑے، علی حق تے باقی نہ حق نرا کوڑے، علی دشمنی کم ہے کمیاں دے گھر دا. تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا، تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا. علی دا قصیدہ پڑھا دل ہے ٹھردا. علی کے بغیر بلا کوئی کیسے ابو بکر کا ہے یا مسلمان ہے؟ جی علی خود تابعداری کرتے ہیں ابو بکر صدیق اکبر کی. میرے ساتھ پڑھے لکھے دوستو، علی دا قصیدہ پڑھا دل ہے ٹھردا، علی دا قصیدہ پڑھا دل ہے ٹھردا، علی فرد ہے میرے آقا دے گھر دا، علی فرد ہے میرے آقا دے گھر دا، علی ہے صحابی نبی ذی قدر دا، علی جگری ساتھی غنی تے عمر دا، علی جگری ساتھی غنی تے عمر دا، علی ہے بہادر نہیں کسے تو ڈردا. تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا، تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا. علی نام ابو بکر سن سن کے ٹھر دے. کہو بے شک. علی نام ابو بکر سن سن کے ٹھر دے، علی بہوں ابو بکر نو پیار کر دے، علی دم محبت دا بے خوف بھر دے، علی تابعداری خلافت دی کر دے، علی ہوندیاں جو مسلح تے کھڑ دے، علی ہوندیاں مقتدا جو نظر دے، علی جس دے پیچھے نمازاں ہے پڑھدا. تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا، تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا، تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا. علی بزم نبوی دا ہے ایک ستارہ. کہو بے شک. علی بزم نبوی دا ہے ایک ستارہ، علی خوبیاں دا خلاصہ نتارا، علی خوبیاں دا خلاصہ نتارا، علی رب دکھے کبریائی دا نارا، علی دل نشین لوگوں سارے دا سارا، علی دل نشین لوگوں سارے دا سارا، علی حب ابو بکر دا استعارہ، علی جان تو ود عمر سینو پیارا، علی سرح مرحب دا تن تو اتارا، علی مشرکاں لئی کوڑا قہر دا. پڑھیے. تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا، تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردا. علی میرے آقا دا سچا غلام ہے. کہو بے شک. اگر بول سکتے ہیں بولیے. میں قصہ نہیں، میں مطالعہ سنا رہا ہوں آپ کو، میں اسلام کی تصویر دکھا رہا ہوں آپ کو. عرض کروں گا علی میرے آقا دا سچا غلام ہے، علی حق پرستاں دا راہبر امام ہے، علی حق پرستاں دا راہبر امام ہے، علی میٹھا شیریں محبت دا جام ہے، علی شان والا تزی احترام ہے، علی دا غنی باد اچا مقام ہے، علی اتباع نبی دا پیام ہے،
علی متبع محمدی امردہ تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ علی دی محبت دا دل اے اسیرے علی دی محبت دا دل اے اسیرے علی سادہ پیرے تے روشن ضمیرے علی سادہ پیرے تے روشن ضمیرے علی چچا زادہ مدنی دا ویرے علی دا محب سار جگ تو امیرے علی دا محب سار جگ تو امیرے علی چوتھے نمبر تے سیدہ وزیرے علی مومن و روشنی دا سفیرے علی پتہ ہے سچ دے سچے سفر دا تبرے دا جوانو بولو تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ علی منگ باغ فدق نرہ کوڑے کون کون بولے گا کون کون بولے گا ہاتھ بھی بلند کرنا ہے اور بولنا ہے اگر آپ کا نظریہ آپ کا عقیدہ یہ ہے صحابہ سارے شیر و شکر ایسا کچھ نہیں ہوا دشمن صحابہ بولتا ہے عرض کروں گا علی منگ باغ فدق نرہ پڑھئے علی منگ باغ فدق نرہ علی دا غصب ہو حق نرہ کوڑے علی کرے یاراں تے شک نرہ کوڑے علی ہووے پاکاں تو وکھ نرہ کوڑے علی حق تے باقی نہ حق نرہ کوڑے علی دشمنی کم ہے کمیاں دے گھر دا تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ علی میرا پیرے علی میرا پیارے علی سچ دا سودا تے سچ دا وپارے علی کل ولیاں دی پگ دا ستارے علی کالیاں اتے اللہ دی مارے علی قلب مومن دا ارشد قرارے علی تیرے حبداراں دا بیڑا پارے علی تیرا منکر نہیں نطفہ بشر دا تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ تبرے دا بیمار بڑھ کیوں نہیں مردہ